اچھا، اج پاکستان تے انڈیا دا میچ آ۔ پچھلے دو تن دناں توں بھارتی میڈیا تے عوام دے ذہناں تے ایہہ میچ سوار ہویا اے۔ مجال اے جے پاکستانی عوام یا میڈیا نوں اس میچ دی کوئی فکر ہووے۔ کیوں؟ ساڈا میچ آ آٹے نال، کھاد نال، چینی نال تے سب توں ودھ کے بجلی دے بلاں دے نال۔ تے میں پاکستانی عوام نوں ایہہ دسنا چاہنا کہ ایہہ احتجاج جیہڑے نیں، ایہہ کسے کم نہیں آؤنے، کیونکہ ساڈے حکمراناں دے دلاں تے اللہ تعالیٰ نے مہراں ثابت کر دتیاں نیں کہ تسیں غریباں دے کم نہیں آؤنا، تسیں غریباں دا حق نہیں دینا۔ ایہہ جیہڑے وی دو چار خاندان ساڈے اتے حکومت کر رہے نیں، ایہناں توں ساڈی نہیں جان چھٹن لگی۔ مینوں نہیں امید کہ رہندی زندگی ایہناں مصیبتاں توں ساڈی جان چھٹ جائے۔ جیویں اک عورت نے اپنے خاوند نوں کہیا کہ میری طبیعت ٹھیک نہیں اے تے ایہہ میرے واسطے نا چاہ بنا لیا۔ اوہدا میاں جیہڑا نا اوہ گھر توں باہر نکلن لگا تے اوہدی بیوی نے کہیا کہ کدھر جا رہیا ایں؟ اگوں اوہدے میاں نے کہیا کہ میں نا وکیل کول چلاں تیرے کول جان چھڈان۔ اوہ نا ادھے گھنٹے توں بعد واپس آیا تے آؤندیاں نال چاہ بنان لگ گیا۔ اوہدی بیوی نے کہیا کہ ہن کی بنیا تینوں؟ تے اگوں کہندا اے، کجھ نہیں بنیا، میں وکیل کول گیا تے وکیل اگوں برتن دھو رہیا سی۔